على أبائه في هذه الساعة وفي كل ساعة من صادر الليل والنهار واليوم وحافظ وقائد وناصر ودليل وعيد أطاعت اسكنه ورزقات وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وأجل فرجا قائم آل محمد كريم آل قزيم عبادت قبول فرما بانیان دا پر خلوص جشن پاک دا سارا اعتمام خرچ خرجات لنگر نظر و نیاز اپنے دربارش قبول فرما اللہ تنو واسطے اپنی عزت اور جلال دا واسطے تنو اپنے عاشق حسین دا جتنے بھی حسین مولا دے منن والے بادشاہ شبیر دے عزادار ماتمدار میرے مالکن دے نام لیوا میرے بادشاہ من دی اس پاک خوشی اچ جتنے قدم چل کے آئے ان سب دا ایک قدم اتے ٹر کے آیا ایک ایک وقت سائے تے گزاریا عبادت شمار فرما بندے ماشاءاللہ تسی اتنے کو بیٹھے ہو کہ اگر سارے رل کے ساتھ لو نا ایتھے منبر تک آواز آنی چاہی دیے اے جشن نے میرے مالکاں دا خوشی دی رات اے اگر اج بھی اسا آمین نہیں آکھنا تے پھر کدا آکھنا ہے الہی تیری ذات عظیم ہے رحیم ہے کریم ہے تینوں واسطہ اے عظیم ذات علی امیر المومنین دے اسم مولدا جتنے بندیاں دعا واسطے ہاتھ چائیں جتنے آمین آکھے سب دے گناہ معاف فرما اللہ ہر علی ولی اللہ پڑھن والے دے گھر تے اپنی رحمتاں دا نزول فرما اوکی دعا منگنا چاہنا واجب ہے آمین آکھ لینا مالک جڑے مومن بے اولاد نے تینوں واسطے اس عظیم اس کریم تے اس سخی بی بی دا جڑی میری سین خالی پینگے تے ہتھ رکھ کے کائنات وچ مسکیناں نوں پتر عطا کر دیے بے اولادیاں نوں اولاد نرینہ عطا فرما اللہ ساڈی لکھاں تے کروڑاں دعاواں دی اکی دعا ہے اس ذکر پاک دے حقیقی وارث ہے خون حسین ولی الامر ولی الاثر بادشاہ دے ظہور تاجیل فرما اللہ سانو سارے نو اس قابل بنا دے جو اپنے پاک امام دی پاک نالین دی زیارت کر سکیے اپنے اپنے من دی ہر دعا دی مستجابی واسطے وارثاں دی جلد آمد اور سلامتی واسطے جتنے بندے ذکر اچ حاضر ہو صلوات ایسی پڑھو دربار توحید اچ ہر دعا قبول ہو جاوے حضور ماشاءاللہ تھوڑے نہیں کافی زیادہ بیٹھے ہو صلوات انج پڑھو جی میں خاندان پاک لائق صلوات ہے جشن پاک دی قبولیت واسطے اپنے اپنے بیماراں دی شفا یابی واسطے بانیان دے وسعت رزق واسطے کیسی صلوات پڑھو نا کہ ذکر دی روحانیت ہور بد جاوے حضور اجازت ہے سرداراں دے ذکر پاک دا آغاز کیتا جاوے مالک اللہ تو آباد رکھے اللہ تہاڈی حاضری اس ذکر اچ قبول فرماوے اے نماز عشق بالکل پہلا موقع ہے تہاڈے درمیان سجدہ کرن دا اس ذکر دا ایک لمحہ میں تہاڈا نہیں ضائع کرنا جتنے بندے توجہ دے وچ بیٹھے ہو دین اسلام وچ دین محمد والے محمد وچ اس علاقے والے دو چیزاں ایسیاں نے جنہاں دی عظمت اللہ دے دربار وچ بہت بلند ہے توجہ ہے جی سب واسطے پڑھنا چاہنا جتنے حاضر ہو بزرگوں بھائیوں نوجوانوں دو چیزاں محمد والے محمد دے دین دے وچ ایسیاں ہیں کہ جنہاں دی عزت عظمت معیار مقام بھائی جان اللہ دے دربار دے وچ بہت بلند ہے بڑے پڑھے لکھے احباب میرے سامنے تشریف فرماؤ یاد رکھنا پہلی چیز جس دی عزت اللہ دے دربار وچ بہت بلند ہے شور کا ڈالیا او دا نام ہے صلات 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 میں پھر آگ دینا تاکہ ہر عزادار ہر ماتمی ہر نمازی تک گل ٹر جاوے پہلی چیز نہ بابا جی جس دی عظمت اللہ دے دربار دے وچ بہت بلند ہے او دا نام ہے صلوات جڑے بندے حالی تک صرف ذاکر ویکھ رہے ہونا میں سب واسطے پڑھنا چاہنا ایک لمحہ نہیں ضائع کرنا چاہتا دوسری چیز اس علاقے لیا جس دی عزت اللہ دے دربار دے وچ بہت بلند ہے او دا نام ہے صلوات بھائی جان صلات ترجمہ کیتا جاندا ہے نماز صلوات ترجمہ کیتا جاندا ہے درود لو منو منبر دی قسم ہے عزت علی دی قسم ہے علی دے پتراں دے ذکر وچ موجودگی دی قسم ہے جڑی تعریف اسی اللہ دی پہ کرنے آ او دا نام صلات ہے جڑی تعریف اللہ آل محمد دی کرے او دا نام صلوات ہے جڑے جڑے بندے نو صلوات آندی ہے نا اپنی ایمانداری نال انج پڑھو کہ عرشی مخلوق وی رل آوے میرے مولا دے ذکر وچ تہاڈے نال ماشاءاللہ میرے مالک تو آباد رکھن مالک اس خوشی دا صدقہ تو کسے دا محتاج نہ کرن ماحول بالکل تہاڈے سامنے ہے مگر جتنا اچھا میرے ویران نے جڑا سونا ہے تمام کیتا ہے میرا دل جشن تو انج سناوا جیویں نماز شب پڑھی جاندی ہے میں کیونکہ یہ جشن ہے میرے پاک مولا دا یہ میلاد ہے اتے شیعہ بھی آتے ہیں
ایتھے سنی بھی آندے نے بھائی جان میں سب تو پہلے بغیر کسی وضاحت دے کیونکہ سرکار دی اج نعت پڑھن دا دن ہے تے نعت دا چس سو شور کو ڈالیو اس وقت بندا ہے جدوں نعت تو پہلے اللہ دی حمد پڑھی جاوے انجی گل ہے نا سر قبلہ تشریف فرمان ہے سمجھواری صاحب ماشاءاللہ مالک سفر با خیر فرمان انہاں دی موجودگی اچ ممبر حسین تے کھڑا میں ایک حمد پڑھنا چاہنا تے میرا ایمان ہے میرا دعویٰ ہے جتھوں جتھوں تک لوگاں تک میری آواز جائے گی نا بندیاں نوں اس گل دا پتہ لگ جائے گا مذہب آل محمد اچ توحید دا معیار کی ہے اجازت ہے جی میں چار سطراں تلاوت کر دینا تاکہ مینوں پڑھنا آسان ہو جاوے تسی تے ماشاءاللہ بہت سونا پہ سن دیو اپنی سہولت واسطے میں چار سطراں شان توحید دیاں تلاوت کر دینا پیادہ کب کیسے کب کیسے کہاں کس کو خبر کون ہے کیا ہے توجہ رہے بھائی جان معرفت والے بندیا سے پڑھ اے جشن ہے میرے مولا دا اے دا بھی ادب ہے میں جتنی دیر بھاویں 10 منٹ پڑھا 5 منٹ پڑھا ایتھے ایک تھان تے کھلو کے پڑھنا ہے تے جے ذاکر میں ایک چھڈ کے ایتھے ٹر جائے تے پھر اینا اے کیوں لوایا ہے تہاڈی توجہ ہے نا جی بھائی جان کب کیسے کہاں کس کو خبر کون ہے کیا ہے کب کیسے کہاں کس کو خبر کون ہے کیا ہے پیادہ ادراک سے بالا ہی تیری حمد و ثنا ہے بھائی جو مار پتہ لے بندے اے ویکو اے میرے مولا دا ذکر ہے تے ساڈے واسطے نماز ہے اے نماز ہے نا چپ کر گئے ہو تسی اے نماز ہے نا جی تے یاد رکھنا مذہب آل محمد دے وچ جدو بندہ نماز دے وچ ایندے اُتے ویندا ہے اس بندے دی تے نماز ہی ٹر جاندی ہے حاضر ہونا کب کیسے کہاں کس کو خبر کون ہے کیا ہے ادراک سے بالا ہی تیری حمد و ثنا ہے پیادہ 14 کو ہے فخر کہ بندے ہیں وہ تیرے تیرا یہ شرف ہے کہ تو 14 کا خدا ہے تھوڑی معرفت دی کیا بات ہے مالک اللہ تو نو آباد رکھے اجازت ہے جی حمد الہی تلاوت کی دی جاوے سلوات سارے حضرات ایک رل کے سیٹنگ دے نال پڑھو گا تو ہم سنا بھائی اللہ تو نو سب نو آباد رکھے سونی تسی مہمانہ دی مہمان نوازی کر رہے ہو سونی عزت افزائی کر رہے ہو اسی ذاکر امام حسین دے تہ دل تو دعائے اللہ تہاڈیا سب دیاں عزتاں دے وچ اضافہ فرماوے ویکھو اے ممبر اے میں دعویٰ کیتا ہے جتھے تک آواز جائے گی اس گل دا لوگاں نوں چانن ہو جائے گا کہ شیعہ والے مذہب دے وچ اللہ دا معیار مقام کی ہے بھائی جان پڑھیے طبیعت بہار ہے اس محلے والوں دی بھی سارے دی لا الہ الا شور گڑا لیا بار بار کلا دا لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ
دنیا دی تاری دی گل اے بھائی جان کوئی بندہ نماز پڑھے نماز دی عمر تے بندہ دا اللہ لب جاوے روزہ رکھے وجہ کی اے اللہ لب جاوے صدقے زکاتا دے رہے وجہ کی اے اللہ لب جاوے جشن میلاد کیوں اے اللہ لب جاوے میرا چھلا نہ بن تھاں تھاں تے اللہ نہ لبا آ امام حسین دا سب نال چھوٹا جا کرم میں تین دسا اللہ ملا کتے اللہ دا نہ کتے ہاں لا ملا اللہ بھائی جان کتے رہندا ہے جہاں حضور کا ناچ قدم وہاں پہ علی جہاں حسین والا او بندہ نہیں آیا جڑا حق نہیں چھڑ سکیا او بندہ نہیں آیا جڑا حق نہیں چا سکیا سبل والی صاحب تو لے کے جتنے بندے بیٹھے نے جتنے جشن منا رہے نے اے جڑے بندے جشن ویکھ بھی رہے نے میں مصرائی تو منبر دی بارگاہ چ ارسال کرنا بندہ سا لیندا ہوے نا بھائی جان بندہ جان کے نہ بولے کم از کم میں ہر سب بات تو آکے سمجھا گا بندہ اتنے حاضر نہیں ہے خصوصا جتنے سید بیٹھے ہو نا تسی توجہ کرنا بھائی جان توجہ حسین دے ناتے سوچ رہے ہیں کوئی بندہ ہے جڑا مسکین نے لفظ خرید لے گل چک نہ جاوے بڑی بڑی گل کرنا چاہتا سبحان اللہ سبحان اللہ بولنا مینوں اچھا نبی نے آ کے توجہ کرنا نبی نے آ کے کہا نسل لکھا ہو جاوے یہ منصف بندے بول پے نے میں ہزار دفعہ دے گا یہ تھوڑی سارے کی طبیعت ہے نوکر مصرا دوبارہ اٹھے ہاتھ جاؤ علم نشدی بناؤ قرآن پڑھو ہے دری یہ تھوڑے حکم تے میں دوبارہ آنا جی جگر بھی ممبر تے رکھاں گے انصاف تسی کرنا ہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ماشاءاللہ پڑھیے اس ملے والے اس دن دوبارہ مہربانی مہربانی تھوڑی سلام ہے میرا اچھا جی یقین کرو تساں جنت بنا دیتی جے یہ چوکھا رولا ہوے تے جشن نہیں ہوندا اج جشن ہے تسی سارے مسکرا پئے ہو ساڈی ڈیوٹی قبول ہو گئی جیو کا شالا لا اله الا
کے شروع کیتا ہے نہ ایتھے جا کے جا کر مک جاندے نے اے امام حسین دی اماں دا ہی کرامت ترس ہے میں پھر مصرع آکھ دینا جی اس تو بڑے شیر نہیں ہوندے شور کٹا لیا سبحان اللہ کسی جیو پہ شالا بات وصول کرنا بات وصول کرنا سبحان اللہ سبحان اللہ ایک مصرع ہور نہ پڑھیے جی اجازت ہے مصرع ہور پڑھیا جاوے اچھا جنہاں بندیاں دا ایمان ہے نا عقیدہ ہے کہ ایتھے میرے مولا دے ذکر چاہ کے اوکھیاں دعاواں قبول ہوندیاں ہیں میں ایک عظیم شعر پڑھنا چاہنا خصوصاً اپنے انہاں بہناں بھراواں واسطے جڑے بندے اولاد واسطے سکھدے ہیں کیونکہ بڑی قبولیت دی رات ہے اج تے حسین دی ماں وی پچھے توجہ کرنا حضور مالک تانوں رنگ لاؤ بھائی جان جاگنا سارے عزادار اللہ مینوں اچھا مینوں ویکھنا بابا جی میں شعر پڑھدا فضائے دشت میں جڑ چپ کر گئے ہو کربلا اچ فضائے دشت میں اسیر گئے کہ ایک تبسم پر خدا بھی کہتا رہا اللہ بھائی جان فرنڈ بیک نہیں میں بول میں اسی ادا کرو جناب ہائے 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 اے ہاتھ نہ کی صدا موت آ جاوے ہر آدمی عزادار حج جاوے دل دل بولیا دی نال کلندر علیہ قبول فرمان ذہن تو آباد رکھن پانچ سال خدمت کیتی ہے حاجی زوار ملا غلام جعفر تیار صاحب تے استاد دسیا ہے کہ پتر زاکری دے کچھ قانون ہوندے نے کچھ کلیے ہوندے نے کچھ ضابطے ہوندے نے تے جڑے قانون زاکری دے ہوندے نے انہاں قانوناں نوں مد نظر رکھدے ہوئے میلاد پڑھنا کیونکہ اے سرکار دی آمد دے حوالے دے نال میلاد ہے حمد پڑی ہے جی بسم اللہ سرکار کی آمد مہربانی بھائی مالک تو رنگ لان اچھا جی بھائی یقین کرو بھائی آکھیا ہے کہ ایسا ورد ہے کہ جڑا کوئی کسی نو سکھاوے تو یاد ہوندا ہے کوئی کسی نو پڑھاوے تو ہوندا ہے تے منظر اس ایسا دسیا ہے کہ اللہ بھی پیاندا ہے لا الہ الا اللہ پڑھیے جی شعر دوبارہ پڑھیے سین نہ تو رنگ لاؤ ماشاء اللہ تھکتے نہیں رہا میں مصرع پڑھنا بھائی جان واللہ جڑے بننے نے تے انہاں بھائی جان میں بھی تھک رہا میں ساری رات آدھا رہا کیونکہ اللہ دا ذکر ہے ہاں لا الہ بابا جی کدے گئے اب آس کھولو تھوڑا جائے سونڈا لا بھی لگ گیا ہے مسکینہ ذاکرہ میں کیوں جانے ہیں سونڈا لے کیمرے آ رہا لے یہ عید بن گئی ہے دنیا دی مگر کسی سونی حوصلہ دے گی
میدان سے تو مڑ آوے یقین کرو ماحول ایسے شیرک میں ڈر کے نہیں سا پڑ رہا مگر تو ساڈا سنا سنے تو ہاتھ کے میں پڑ دینا جیڑے بندے نے نا شور کو ڈالیا یاد رکھنا جیڑے بندے میرے مالکاں نو سوچنا ہے نا فخر بھائی جیڑے بندے نے انہاں نو سوچنا ہے بھائی جان مینوں ویکھڑا جیڑے بندے انہاں نو سوچنا ہے نا میں شیر پڑھنا اس بندے دے سر تو لنگ جائے گا اودے سر تو بھائی جان بات گزر جائے گی جیڑے بندے کمبر میسم بہلول مزاج بیٹھے ہو اج شور کوٹو تہانوں بغیر کرائے دے میں معراج تے لے جانا اگر ذاکر دے نال آ جاؤ خرچے دے بغیر عقیدہ بولے گا سائیں عقیدہ مینوں ویکھنا تہانوں حسین دا واسطہ سارے توجہ کرنا بھائی جان میں ایسا مصرا پڑھا اے کنداں چوں تہانوں میرے مالک دا حسن سنائی دے وے بھائی جان تہاڈے واسطے مصرا پڑھدا اپنے امیراں واسطے وی ویکھنا علی کو دیکھ کے توجہ رہے علی کو دیکھ کے بریلیا نبی سے کہتے تھے کیا زمین پہ دیکھ لیا اللہ اے ہائے یہ دو میں کام میرے ذمہ لا دیتے تھے ذاکر پڑی بھی رکھے دال دیا بھی رکھے ہر بندہ حد جب جرنل بولے ہائے مہربانی تہاڈی مہربانی مہربانی تہاڈی مہربانی بھائی سامنے نہ مارو سامنے نہ مارو کوئی گل نہیں سین تہاڈی عبادت قبول فرماوے بی بی تہاڈی نال آوے سین تہاڈی بس دے رکھے ایک نعت پڑھاں گے جی تبرکن دو یا تر شیر اس دے بعد ایک نعت میں تہاڈی سناواں گا اپنے ویراں دے نال تے میں عزت والے سرداراں نوں ممبر دے دیاں گا پڑھیے جی لا الہ الا اللہ اسی بستے رہو بستے رہو شالا مصرا پڑھی سارے نوجوان بھیرانا واسطے سین تو رنگ لاوا شاباش سین تن رنگ لان سین تن آباد رکھن اچھا جی بھائی پیا دے اگر پھر پڑھ دے بھی سوچی پی گئے وہ اللہ دے بندے قرآن تے پرانا نہیں نہ ہوندا اے مالکاں دا ذکر اے قرآن ہے اے قیامت دے دن تک جنہ پڑھیندا رہنا ہے نا یہ تاثیر بد دی جائے گی گل کری پیا دا لا الہ بخت بلند فرمان شیو ایڈا سنیا سنیا جی شان توحید رو ایڈا سونا سنیا جی ماشاءاللہ نبی سے کہتے
گیا ہے تسی پہ جیو تہاڈے پتر پہ جیو بی بی تہاڈے سارے دے گھراں تے نا اپنی رحمت دا نزول فرما بی بی میرے ویران دے عزت بخت رزق دے وچ اضافہ فرما مالک انہاں نوں اتنا لنگر دے نا تہ دل تو دعا ہے کہ جویں انہاں دا دل لینا انج میرے مالکاں دے اس جشن دا اہتمام کر سکن ہن میں ہی نانا پڑھدا رہاں قبلہ صاحب نوں ٹائم دے ویے نعت پڑھیے جی ویکھو ربیع الاول ہے تے تھاں بھائی جان میں تہانوں پریشان نہیں کرنا اسی سکھی ہی نہیں پریشان کرنا کسی نے اچھا ویکو ایسا یہ مہینہ ہے کہ پورے پاکستان دے وچ نعتاں پڑھیا جاندیاں نے جڑے نہیں بولے کہ سعودیہ وچ بھی پڑھی جاندی ہے بھائی جان پھر سے کیونکہ اے یقین کرو بھائی جان اے مقصد میلاد ہے کہ اگر اسی شان توحید بیان نہیں کرنی تے سانو ملاد کرانے دا کی فائدہ ہے لا الہ الا اللہ لا الہ الا اللہ سونا سنیا جی سین تم رنگ لا دے یقین کرو اسی ایڈے کوئی مسکین جزا کراں جڑی تساں عزت افزائی کر دیتی ہے یہ چار سترہ سنو نا یہ شعر تہاڈے ذہن دے وچ گردش کر رہا ہے علی کو دیکھ کے بندے نبی سے کہتے تھے ہائے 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 او اللہ دے او بندے ہو جے نوکر دا بھلیکھا بندیاں نوں اللہ تے پوے نہ او سونے نوں تے محمد آ دے سہن دن رنگ لاو بی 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 تو نواب چار مصرے بھائی جان اے یقین کرو کوئی وڈی گل نہیں کم از کم ایسی گل کرنا تو سویرے تک تو یاد رہے نا میں جو آقا تو اندے سال تک نہیں کم از کم صبح تک تو نوکر دی گل تو ذہن دے گردش کرے گی اس شعر نو تساں ذہن دے وچ رکھنا ہے جس کا ادراک فقط پڑھے لکھے لوگ ہو جس کا ادراک فقط میں بڑے حوصلے نال پڑھن دادی ہاں تسی پریشان نہیں ہونا بھائی جان جس کا ادراک فقط سورہ آراف کرے جس کا ادراک فقط سورہ آراف کرے سائیں جو جہالت بھرے ماحول کو شفاف کرے جڑا بندہ سمجھ کے نہ بولیا وہ بولن والے دی نقل لا لیا جی ہاں جی جس کا ادراک فقط سورہ آراف کرے جو جہالت بھرے ماحول کو شفاف کرے پیدا اس محمد کی بلندی کوئی کیا جانے جن کی نالین مبارک کو علی صاف کرے اے حد نہ محتاج ہوئے اے حد نہ محتاج ہوئے جڑا اوکھی گل دے اتنے بلند ہو گیا سخی تو آباد رکھیں اس محمد کی بلندی کوئی کیا جانے معرفت دی تھوڑی دی کیا بات ہے جن کی نالین مبارک کو علی صاف کریں ویکھو بھاویں کوئی شیعہ ہے بھاویں کوئی سنی ہے جڑے مرضی فرقے دے نال دا تعلق ہے یہ سرکار دی خوشی سارے مناتے ہیں مگر فرق ہے وہ فرق یہ جشن سرکار مناتے ہیں سبھی مسلمان شور گھوٹالے وجہ ہے وہ جشن سرکار منانے کا مزہ آتا ہے مینوں ویکھنا کچھ بارہ کو مناتے ہیں ہم ستارہ کو پانچ کا فرق تو صدیوں سے چلا آتا ہے تھوڑی معرفت دی کیا بات ہے بھائی جان میرے مولا میری ویر دے رزق وچ اضافہ کر میں ایک نعت پڑھا جی بھائی جان میں گل کر رہا سا کہ پورے پاکستان دے وچ نعتاں پڑھیندیاں نے ساڈے پنڈ ایک مولوی ہے تے ربیع الاول دا مہینہ آوندا ہے نا تے سپیکر کھول لیندے نے اتلا تو نعت پڑھدا ہے نعت کی پڑھدا ہے توجہ کریا ہے آندا ہے سونا نبی میرا زلفاں نے کالیاں اس لیے مسجد اُتے مرچاں نے بالیاں
یہ ست بھی نہیں سنتے پے تو اشارہ بھی نہیں سمجھتے. میں کیا مولوی صاحب یہ سرکار کی تعریف نہیں کی تھی. اے تسا اپنے خرچے دسے نے کہ اصا مسیت کے گلے جو لائٹا شائٹا بھی لوائیاں. میں نعت پڑھا جی, نعت پڑھنے ہاں سرکار دی پاک نالین دی عظمت دی. دو یا شیر یہ پڑھا گے, ایک شیر پنجابی زبان دا پڑھا گے تو میں قبلہ نوں ممبر دے دیاں گا. پڑھا جناب سب دی طبیعت ہے. ویکھو میں جدوں دا کھلوتا کلا میں کم ہونا پہ کرنا جنہ پانچ چھ بندے پہ کرتے ہیں. تو جی جی پڑھ دیا جانا ہے سارا کم میں آپ ہی کر دیا جانا, تو سب پریشان نہیں ہونا. پڑھیے جناب سارے واسطے. ہم سلمان تو جس کے صدقے ہوا محمد کی نالن ہے. میں ہوں ہاتھ کہنے لینے نہیں بنیا دے ہاتھ بنیا دے کہنے لگا محمد محمد عاشق بولے دوسرا نہ بولے تو کیا ہے. محمد بھاویں کوئی ہے محمد دھرتی زندہ باد ہے بھائی جان جنت کھڑا کر دیتا تو سمجھ دے اے دھرتی دا دلال زندہ باد ہے. شور کو ڈالیو مصرا پڑھدا امام حسین بادشاہ دی عزت دی قسم ہے. بندہ جان کے نہ بولے میں کم از کم گجرالے تک دکھ لے کے جاواں گا اس بندے واسطے. فخر بھائی ماشاءاللہ پڑھے لکھے ہوئے دو کے ایک لفظ آ رہے پہلے مصرے چ بھائی جان ہاتھ کھول پاؤ کوئی گل نہیں بھائی جان. لفظ آ رہے پربت شیو سنیوں میں بلندیاں آخیا جا ہے, پہاڑا آخیا جا ہے, اونچائیاں آخیا جا ہے. جیڑی نالین کا تذکرہ شروع کیتا ہے نا کیڑی شان دی مالک ہے. مینو ویکھو گے تو جنت نظر آ جائے گی تمہیں ان شاء اللہ. کیڑی شان دی مالک ہے. اچھا پربت کو کن کہہ کے بلتی رہی ہے, یہ باتیں خدا کی بھی سنتی رہی. او بندہ نہیں آیا اللہ ہاتھ نہیں چڑھے ہاتھ چالو ہاتھ نقصان نہیں ہونا. میرے مالک تو آزاد رکھے بھائی جان نے بسم اللہ کرا کل کے لیے محمد کی نالین ہے. تو رنگ لا رہے محمد کی تو بولو تے صحیح نالین ہے بھائی جان. محمد کی نالین ہے. تسا توجہ نہیں کی تھی اوتھے ٹر گئی ہے جتھے سردار ملائکہ جبریل بھی نہیں جا سکتا. محمد کی نالین ہے. دیکھو کچھ بندیاں نوں چپ تے مانے تے مینوں زہرا تے پتراں دی خیرات تے مانے سد کوئی نہیں. تو چپ ازماوی میں سیدہ دی خیرات ازمینا. اب ایک جڑا ساڈا مین پنجاب ہے نا جڑا پنجاب دا دل ہے ساڈی سرزمین تے جتی ہوئے نا عام بابا جی جتی او دا جڑا تھلے والا حصہ ہوندا ہے اونوں پنجابی چ کی آندے نے چپ کر گئے ہو بھائی جان. تلا آکھیا جاندا ہے اگر اسی اردو دے وچ آکھاں گے نا جوانو تے لفظ بنے گا تلوا. بابا جڑی نالین دا تذکرہ شروع کیتا ہے اے دا پاک تلوار شیو سنیو کیڑی شان کیڑی عزت مالک ہے. یہ تلوا جہاں پہ لگایا گیا ہے یا علی تن رنگ لاوین محمد کی نالین ہے. بڑی دور ہو گئی بی بی تو میرا فرمان محمد کی نالین ہے محمد کی نالین ہے. اچھا مصرا مکمل کریے او جڑے نہیں پہ بول دے ہسو تے صحیح نا ہسو تے صحیح کچھ کے ہوو کیڑی شان دی مالک ہے. بندوں
یہ گل ہی چوکھی بریک ہو گئی ہے. اچھا بس آخری شیر سن لو. سوال پیدا ہونا ہے چاچا جی, سوال پیدا ہونا ہے بزرگو. اس نالین کی ایڈی شان ہے, ایڈی عزت ہے. سیدہ کو خصوص دعا واسطے مصرع پڑھ دو بھائی جان برامدے والے, اتنی شان ہے نالین کی. یہ وجہ کی ہے فخر بھائی, کی وجہ ہے اتنی جو شان ہے قبلہ والی صاحب اس پاک نالین کی, وجہ کی ہے؟ کوئی تو بندہ ہے جڑا توجہ کر لے, کی وجہ ہے؟ یہ جوتی کو مریم چھٹتی رہی ہے, یہ سہارا کی جاکت پہ رکتی رہی. ہر بندہ ہر جب جنوں میں بولے علی جان کلندر. سارے بولو نا جی. یا رسول یا رسول بندیاں نے نا مجلساں دے تے جشناں دے, یقین کرو اسی خود خاندانی ستویں پیڑھی تو اسی آزادار ہاں, آزاداراں دی اولاد ہاں, آپ خود آزادار ہاں. یہ مجلساں دے جشناں دے بندیاں ماحول ہور بڑا دیتے نے. ہاں جی, جی ذاکر پڑھتا رہے تو آپ ہی بار بار نعرہ لوا رہے. ذاکر نو مالکاں دے نو مسکیناں نو پڑھن واسطے سدیا جاتا ہے. اگلا کام سارا تہاڈا ہی ہوندا ہے جویں بھائی نے کیتا ہے. تے آخری کلام پڑھنے ہاں تے پھر زندگی باقی تے ملاقات باقی. پڑھیے جی, نعت ہی پڑھاں گے اور ایسی نعت پڑھاں گے کہ میرا دل اسی سارے رل کے نعت پڑھ لویے. پریشان ہو گئے ہو, سارے رل کے نعت پڑھیے جی. جڑے نہیں پہ بول دے میں خرج دا تھلے رکھ لاں گا. ہاں جی, تسی پریشان نہیں ہونا. پڑھیے جی بھائی جان نعت. اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہ. سارے ہاتھ کھول کے پڑھ لو سلام دا کام ہے. اللہم صلی علی سیدنا مولانا محمد اللہ. اچھا جے پالے
بس بندیاں دے نے جس نکاح پڑھیا ہانا اس کلمہ نہیں پڑھیا ہر چاڑا